سجنا پھٹیے دی۔ اے دھوڑ کھلار تے شور آئی، میں جدوں نگری جا کے ڈٹھی اچیے دی۔ صدقے جاواں اچیے کولوں، اے جی نمان پیو اے سمندیاں لچیے دی۔ اے مائی گلے لیکھ پروانے، سمجھ نہ لگی مینوں نہ رکیے دی۔ ہادی میں سار کے کھوج کے آیا، سمجھ لگ گئی اندھیر چور لکیے دی۔ مینوں کائی نہیں لوڑ خلافت دی، بھاویں نوکر رکھ لاں اپنے جتیے دی۔ در مرشد کوئی نہیں چھڈنا، راکھی بھاویں کریے پیراں دے کتیے دی۔ حیاتی دی خبر کائی ہو نہیں موں، سمجھ نہ لگنا ساہ کھٹیے دی۔ اے جی دمان کسے دے اتے وطن، مار جوگی آلا پھیرا، بن پئی سوہنیا پیرا، اے سردار دے اتے، اے جھکیا دی دمی ویلے اٹھیا منہ۔ اے میں ڈٹھے آباد چوبارے تے، سجناں دی سانگ تیاری ہوئی۔ اے اوہ جاون کیہڑے کھاڑے تے، اساں وگ گئے راہ چملے نا۔ توڑوں مار جاوے ٹاپناں دے سارے تے، مینوں لوکاں دتیاں ڈھیر تسلیاں نا۔ ایویں لگی وتیوں کوڑے دے لارے تے۔ آکھاں میرے نال دیاں سہیلیاں، میل سجناں نوں کریے۔ اے متوں بنی جاوے ساڈے کسے دیہاڑے تے۔ اے قاصداں دے سجن پکرو سگے نا، ایویں رکھی وطن گال گزارے تے۔ وگ گئے تے وچھڑ گئے کدوں ملنے آئے نا۔ اے بلوچ موسیٰ دا او آئی نڑندن سیاہ جانی کارے تے۔ استاد دے نام موسیٰ خان بلوچ، اے گیا جیندے ونج دوبارے تے۔ اے دعائیں بچیاں بلوچ دے نت کریندا ہوں۔ اے وصفیہ باغ بیچدا، اے چڑھی وتل مڑ پی گا الارے تے۔ اک دیہاڑ ونگل کاج دیاں پھٹے تے بجنا آئی۔ اے موڑا کوڑے دے بنی ہوندے نوں دوست من یارے تے۔ اے جیندا وطن آئی تہاڈی پچھاں، اے وطن دے اتے، اے ہک یار چا مارے پھر، اے راہ لگ وطنا، جھوٹی دنیا دے اشارے تے۔ اکھیں تیریاں کیڈیاں سوہنیاں، کیڈی اچی اکھیں دی شان اے۔ او صدقے انہاں اکھیں توں جاواں، جنہاں اکھیں دے نال جان اے۔ اکھیں تیریاں جس بنائیاں ہوئیاں، او اوہدا لکھ لکھ یار احسان اے۔ انہاں اکھیں دنیا توں کی کھٹنا آ، جنہاں شہید کیتا چا بال نادان آ۔ قدر انہاں اکھیں دا ہویا، او جنہاں نبی پاک دا لیا مان فرمان اے۔ اوئے اکھیں چنگیاں اوہ رہیاں وین، جنہاں پڑھیا چا پاک قرآن۔ انہاں اکھیں دا قدر کولوں انہاں دے پچھو، جنہاں نوں آئی اکھیں دتا چا بہوں نقصان۔ توں اکھیں اک واری دے سانوں، اوئے ساڈا ڈاڈھا دل پریشان آ۔ اکھیں دے کے یار منیندوں آ، اوئے کر اکھیں توں جان قربان۔ ویلے نوں سون بندے چھت لائی کے اٹھے چاڑھے نوں۔ جیہڑی پہلے دے چ کیتی سجناں، اج اوہ پورا ٹرن کر بلارے نوں۔ او مڈھوں نہ لیندے نال ساڈے، اوئے پہلے دے کیس توں وڈھیاں واڑے نوں۔ او دادے دے نال تہاڈی آ، تسی آؤ نال ساڈے، جے تہاڈے گئے ساڈے راہ وچ برباڑے نوں۔ آپ تاں سکھی پئے وسدے او سینا، اے تنگیاں دے کے ٹرین روح وچارے نوں۔ آؤ میرے نال دیاں سئیاں، اج سجناں نوں کریے منت تہاڑے نوں۔ جیہڑیاں میلاں میرے نال نہ ٹریاں، اوئے انجے وگ جاسن، جیویں رانجھا چھاڑ کے آیا آئی، مڑ نہ وڑیا تخت زارے نوں۔ ونگاں کاچ دیاں لازمی بجنا اے، پچھے ویلے دیونے نے دوست ونجارے نوں۔ استاد میرے دے ناں موسیٰ خان ہویا، جیہدے ملیا جادوارے نوں۔ جمع جایا اس دی جھوک بہادر والی آئی آ، جتھے اگے یار کوئی جاندا نہیں، بلوچ بے شامی یارے نوں۔ اے آون ہوندے نال نصیباں دے آ، اج بلوچاں دے چنگے جاساں دیکھ دیہاڑے نوں۔ اے جیندا مان کسے دے اتے وطن آیا، او رہوں باؤں جی تھوڑا دیگر پوندوں میل دکھیاریاں نوں۔ اوئے سن گل سنارا، گنگن دے سن گوری نال۔ وچ سجن یاد کرے سینا، اوئے بام کہندوں جوڑی نال۔ گوناڈیاں نوں دوئے چا لایا، جیویں دھوبی کپڑے نوں لگ لیندے نیل تے بوڑی نال۔ سنبھیل کے گھتیا تاں طبیباں، میں اگے اک مریض وچھوڑی نال۔ ٹیکیاں گولیاں دا سر کوئی نہیں ہویا، ارمان کھا گیا ای مینوں سجناں دا جھوری نال۔ فٹ سجن کے نہیں او لبھنے، فائدہ گولیاں دا منہ مروڑی نال۔ گئے تے ہوراں کے نہ پرتے، وعدہ کیتا ای نہیں مڑ رسے تھوڑی نال۔ باقی ساریاں مرضاں گھول جاندیاں، دارو گولیاں دا کھویں میں تھوڑی نال۔ مان کسے اتے جی نہ، گویری کی ہڈی اوہ وچاں، حصہ لیندو کبار دے کھٹیندے پئے تاں۔ توڑی ایندا چھاڑ دے وینی میری، کے سمجھے انہاں دانیاں نوں۔ نال جنہاں دے سانجھاں ساڈیاں، سجن دیساں ٹرن تاک بیگانیاں نوں۔ ڈگی ہوئی منجی چا ملی اے، کڈھی رکھدی اے کھنے تاں۔ غلامی دا نوں وگے سجن موکھ بنائی ودے نن، جنہاں تے میں ویکھے بدلیاں کانیاں نوں۔ لڑائیاں چ کجھ وی نہیں اوہ لبھدا، بلوچ موسیٰ دا صاف چا کریے دل دے کانیاں نوں۔ گڑ ہڈیاں نوں دوئی کھلا چھڈیاں، جیویں مٹی جاندی اے گاد رامیاں نوں۔ ہار دا مول وی رووندا، اودوں عقل آلی آکھدے دیانیاں نوں۔ اگ دے اتے اگ ساڑ جاندے، بلوچ موسیٰ آہندا، کیڈی لگی اگ بھاہ نانیاں نوں۔ مان کسے اتے جنہاں گلی دے وچ کھلا گانگ ملی گیا، اک دیگر چھٹی نہیں گئی کامیاں نوں۔ آج میں راضی سچے رب تے ہویا، بھلا واہ کھلی اے سجناں دے پاسے دی۔ کدی تاں منتاں ساریاں توں کرینا ایں، اوئے کدی گل کرینا ایں ہاسے دی۔ ہک نوں بادشاہ بنینا ایں سچیا سائیاں، ہک ناں شودیاں نوں عادت چا گھتی اے کاسے دی۔ عزیز لعنتی جاویاں وچ جنت دی، بلوچ موسیٰ وعدہ ای جے کدی ماریا تریہا پیاسے دی۔ ہک نوں گھر نصیب کیتا ای او سچیا مالکا، ہک ناں شودیاں نوں تھار وکھینا توں جگہ لائے دے پاسے دی۔ تیرے رنگ ولے جو ہن وے سچیا ربا، ہن سانوں چھڈے مٹے کا دلاسے دی۔ ماڑیا کسے دے اتے جیندا وطن اے، ہک واری آ نکل ویرا۔ اڈا مار تے وگ گیا سجناں توں پچھے۔ پر اللہ دی تہانوں چا دساں گالاں، خلاصی دی چھاڑ دے وینی میری، ہتھیں ونگاں وجنیاں ای کاچ دیاں۔ ویلے میں گزرے نوں یاد کرنا واں، ساتھوں تاں گھڑیاں گزر گئیاں ہن ساچ دیاں۔ ہن میں جڑان کیہڑے بندے نوں دساں، اندھیر تاں کے بلیاں بدیاں نوں ماش دیاں۔ او آکھدے وگ گئے سجن مودیاں اودیاں، بے شاد آئی او میریاں رونقاں نہیں رہیاں جوانی دی آئی واچ دیاں۔ کول ٹردیاں سجناں نوں آڑ گدر آئی گیوں۔ او ہن گلیاں بھلیاں ودیاں نوں وسدے چاک دیاں۔ کنڈی سانوں دوئے چاہیدیاں وینیاں، پوت بابے حیات دیا، ہن پٹیاں کوئی نہیں کہ بندا، کئی سر گئے پھاٹ دیاں۔ جدوں دا اسیں رلے وسدیاں سے، اوہ اودوں راتیں مالے بولیاں جاٹ دیاں۔ مان جے بھلا کسے دا اتھے زندہ وس رہیا، اک واری وطن دے اتے چا ماریں پھیرا۔ آن کے ویکھیں حال میرا، میں بلوچ مٹھو، جیویا اک توڑا، گلاں کرن نوں واک دیاں۔ اکھیں تیریاں کیڈیاں سوہنیاں وینا، جے تینوں کر کے دیواں ونڈ نوں۔ اکھیں جمدیاں لاڈیاں اینا، وانگ بنا دے پرتی اینا انگ نوں۔ اکھیں ہوئیاں وچاریاں، انہاں لال دلاں دی ای سانگ نوں۔ اکھیں دے اتے اودوں مال جوانی آئی آ، جدوں آن کے وڑیاں ای چانگ نوں۔ پہلے کرن پیار سلوک دے، پچھے کڈھن وانگ تندور دے لمب نوں۔ مرشد میرا چن پیر آئی آ، جس دا عرس لگے اسو دی 5 نوں۔ دنیا ونڈو ونڈ دی جاوی آ، ایہہ گل مالے میاں کول منسان نوں۔ سمیل کے دھریں پیر بلوچا، پھرنا وے جڈیرے دے، حاجی نیڑے وطن ڈھائے دیا خواب نوں۔ اکھیں تیریاں کیڈیاں سوہنیاں اینا، اوئے توں انہاں اکھیں دے مان کرنا، نہ تاں منگیا او دیویاں، نہ تاں مول وچنا۔ اک اک پپڑی دا گلزار بھروانا، توں مول وچنا۔ اکھیں اتھاں چا دیویاں، اے جتھے اکھیں توں وگے لال وٹنا۔ اکھیں توں جدے چا پرتیاں، اے توں تاں بندے اتھاں مرنا۔ نظر اکھیں دی دور تے جاوی آ، مجاہد بلوچ توں وڈ وال کڈھنا۔ اکھیں تیریاں دے وچ سک لکڑویا، توں وارے کات چرنا۔ شالا نصیب نی اکھیاں، میرا نیت پردیسی ڈھول، توں تاں وسدی گھر اجڑنا۔ جانی میرے باغ لوایا، وچ بوٹے ڈھیر اناراں دے۔ نت نہ چالاں، نت نہ نخرے، نت نی رانے ہائی ناز نگاراں دے۔ نت نہ سجن، نت نہ ونگاں، وے بلوچا، نت نہ ویلے موج بہاراں دے۔ ایہہ نت نہ چرخے، نت نہ پونیاں، ایہہ نت نی گوگے نہ رلن وچ پنڈاراں دے۔ ایہہ نت نہ شادیاں، نت نہ گالیاں، ایہہ نت نہ میل آونے نے بدھ دیاں یاراں دے۔ ایہہ نت نہ مہندی، نت نہ چیکوا، ایہہ کدی نت نی رلدا سنگ پرواراں دے۔ ایہہ نت نہ موتی، نت نہ ہیرے، ایہہ نت نی رانے ساتھ ستاراں۔ نت نہ عشق، نت نہ جمونا، ایہہ نت نہ رنگ وی نہ راہنے، مڑ جوانی دیاں لہراں دے۔ ایہہ کل وگ جانی ہوری آ، ایہہ من ملیوا دن سنج اجاڑاں دے۔ ایہہ سکاں دل کھا گئیاں نیاں، ایہہ کدی سجن مل پوندے سنجیاں تھاراں تے۔ ایہہ گئے تے ملن نوں رہ گیا نیاں، ایہہ پردیساں توں دھاگا پریتاں مواراں دے، جانی میرا بھاگیا لوایا۔ ایہہ وچ ربی گئی اے جام کنڈیاری اے۔ ایہہ دکھ پتراں دا مار گھتیندیاں نیاں، ایہہ کیڈی صدقے پئی ہوندی ماں پیاری اے۔ ایہہ آہندی اے لام کیہڑی نوں جاواں، ایہہ چھریا ای تیتھے کیوں چا گھتیا زہر بیماری اے۔ ایہہ نت مریض بلینے وے بچیا، ایہہ دکھاں تاریا ای زندگی چا ساڑی اے۔ ایہہ پھلاں دی سیج اج وچھائیندیاں بوہاں، ایہہ خاطر وی تیری آ۔ وے امن شیر نال نیت کریندی داری اے۔ ایہہ لمے ماراں میں ساز ویراگ دے۔ ایہہ جدوں کل ٹریا ای کر تیاری اے۔ ایہہ دکھ تیرے ڈاڈھے نوں بچیا، ایہہ تیری کالی قسط توں لگ گئی واری اے۔ ایہہ صدیاں سد ڈوی نہیں دیندے۔ ایہہ معلوم ہوندا ای وے روح پنجرا چگیا مار اڈاری اے۔ ایہہ گئے تے ملن نوں رہ گیا نیاں، ایہہ وی اک واری مار پھیرا گرڑیا، کڈ کدوں چا گھتیا ڈل وپاری اے۔ اوئے پہلی جان نوں آئی جانوں ڈٹھا دمیاں لے تاری اے دا۔ اوئے رٹھے دا کی مناون ہوندا ای آ۔ میلہ کیتا ای اگ ساری اے دا۔ منایا تے نہیں آ منیندا۔ سالا دکان میرا واسن چلدا جاری اے دا۔ ارمان مینوں اک ڈاڈ لگی آئی نی آ۔ اس نوں تروال کوئی نہیں آیا۔ او میرے ڈھیر جاگ دیہاڑی اے دا۔ بیلی دورہ ٹٹی وی کوئی مثال آئے ماں۔ جیویں ہتھوں فقیر چھٹی ڈوری آ۔ رڑیاں تے وٹھی بیٹھا، اجی ہلا پنڈیاں چار چپاری اے دا۔ سئیاں جو بان دیاں بریاں، کیتی ٹولا وان کٹارا بیانی آ۔ آدیاں کوئیاں لٹی گیا اٹھ بنجاری اے دا۔ ساکوں ماپیاں گھتی ہوئی گاڑ سواگ دی آ۔ سواگ کیتی گئی او بیٹھے نا۔ آئے جی کمائندی دی اوکھاری اے دا۔ ارمان تینوں لگدا رسینا، دنیا توں ہویا کوچ ساڈا۔ اوئے کھڑو کو باسی سن نگاری اے دا۔ پوت سردولے دیا ٹوماوان پونیاں لینیاں۔ وچ کو گاڑا سناری اے دا، اکل شکل اج وید جگتی آئی۔ حیات دیا کتنا رکھیا فرق بلاری اے دا۔ محمد خان دیا پٹیا سائیں گول دارو۔ متھے لگ رہی جانی اپنا، موقع ڈٹھا بوندی دے یارا، پیاری دا آ جانی سال کرائی تھال دے۔ تاں جہان دیاں کڑیاں دا رٹھے ودی نی آ۔ انہاں جب چا دتی آ نی کالا دے۔ میں اگے رجول رہندی ہوئی ماں۔ اج سوندی گبانا، اللہ دساں بیگانیاں دوائے گا۔ گائے جڑ بندی آ ساڈا وال۔ سالاں دی کان میں وی کٹھر دی رونی آں۔ جدوں بندی اکھ ملیا اے، اک بن وطن دا تال۔ ندی مندر جر مائی دے پائیاں بالیاں۔ جیویں کسے جھلکی آ جا گتڑی بال۔ آئی مان کسے دا جی نہ آیا۔ وی اج گل اج سلیم لائے گا۔ او ملیے افضل صدیقی اور گتیاں گوڑ سنبھال۔ اکھیں، اکھیں بلوچ تیریاں سوہنیا نو، اکھیں کدی تیری یار نی مانیا نوں۔ اکھیں تیریاں جتھے دیساں نکل آنا۔ اگے کیتی ماواں دا رانجھا چھاڑ گیا اپنے رانیاں نوں۔ اکھیں دے بھیت ولی آئے نا، رات اتھلیندیاں نیاں ٹکانیاں نوں۔ اکھیں چار ہوئیاں، دل بازار ہویا۔ اوانا گل اپنی چائی گتی فانیاں نوں۔ سودے اکھیں وکھیاں، کیوں لیندیاں چھک تلواری اینا۔ بوجوانیاں کدے موت دے گلیاں اینا۔ اے گانیاں نوں، او تسی موڑ نہ اکھیں نی ویکھو، کہ اے کملا ترنیاں او، او یارو، اے کدے بھلی لیا گات سیانیاں نوں۔ اکھیاں دی سلیم دے وچ ٹرے دے باند ہویا ہے نا۔ جدوں سہیلیاں پھر گیا چٹے بانیاں نوں۔ ڈٹھا موکھ نہ لگی بھکھ، اے پر دور کتھوں نہ کھانیاں نوں۔ جیویں شماس نوں ویکھا، پیتا خربوان گتیو، اندیاں تک لگیاں بیٹھی ڈانیاں نوں۔ ایندا وطن آئی چاٹی پچھا، اکھ دے کے اپنے یار منا لیندو۔ 22 سالوں دا پیو دی رسیاں، بلوچ موسیٰ دائیا، اے بلوچا، اے پیڑ ارسا آن لائنو، اے پریشان ویڑی میں، اے میری آئی بڑو تن لوکاں دے آ، اے کھا گئے نال دا سنگت میری ہو، اے یارو، بندیاں نے سدو تجھو اگ لگائی گئے آ۔ اک موئے تے مک ودیا سے آ، الٹ بلدی تے تیلو وگائی گئے آ۔ اے ساڈے تو گئی اے ڈھل جوانی، ساڈے تے راہ اخیر دے سائی گئے آ۔ اے بری ہوندی اے پیڑ وچھوڑے دی، جیڑ سوچے تے دل دن آئی گئے آ۔ اے ٹر گیا سجنا توں پچھے، روندی روندی دیاں دھوپ جاندیاں، مینوں قربان دا والا سکھائی گئے۔ او سجنا میاں دی آجو ٹکل کھوری کیتی او، آئی نی الٹن گو کھانی آ نبائی گئے۔ اے جیویں کوئی گنڈھڑی بالاں نوں جوڑ کے رکھی آ، ہن تل چھیک کے لا گئے۔ اے جیویں لوہے نوں پا دکان دا، تلوار کنڈی سٹن نال نوا گئے۔ جیہڑے گئے تے وات نہ ٹینا، اپنے جانے، نال باجواں منڈے وچ مٹی دے منہ لکائے گئے۔ جیواں ڈھونڈاں بندیاں دری کوئی نہیں ہوندی، نیراں دا ماری مار بھرا گئے۔ جیندا وطن آئی ٹٹ پچھا، گلیاں وچ لاگ ملیے پوندا، شیخاں آن دیا سانوں پھٹیا، وقت ڈر وی آئی گیا۔ جانی نوں شوقاں باغ دیاں ہوئیاں، وچ ربی جام کے بوٹے وسدے۔ نال جنہاں دے ساجھاں میریاں ہوئیاں، اوہی پینڈے کیتی جاندے نیں لکھاں کوہاں دی واٹ دے۔ میں آئی مگر انہاں دے بنی جاواں، اوہی آسرے کار کی اللہ سوہنے دی آس دے۔ ہن میں جاندے راہیاں کولوں سد کے پچھاں، اوہی آکھاں ٹولے کسے ڈٹھے ہوون سجناں میریاں دی ساتھ دے۔ مگر انہاں دے جالیاں دھپاں ہن، اوہی ڈنگے جالن تریہہ پیاس دے۔ میں اگے دے دلیل چلا آیا، اوہی اوکھے دوپرے کڈھے ورھے دی رات دے۔ جنہاں بندیاں نوں ودا میں ڈھونڈنا، او رول گئے ہوئے نیں وچ مٹی دی خاک دے۔ منجی اسے دے دی ملی اے، جس دے دے چٹے بان ٹرن پین پوشاک دے۔ اگے سکدی نوں چیتر گزر گیا اے، او توں ڈنگ تھوڑی اک گرایا وساکھ دے۔ اک دیہاڑے ڈھیری ساری مک جاسی، یاد کاغذ ڈھیہہ جاونے ملک الموت دی ڈاک دے۔ اوہی مان کسے دے اتے جینا اے، خواری ہٹی او پچھاں، تیرے ملے نقصان پورے ہو جاسن لکھاں دی گھاٹ دے۔ جانی نوں شوق باغ دیاں ہوئیاں، وچ بوٹی چمبے دی لائی اے۔ نال جنہاں دے ساجھاں میریاں ہوئیاں، او انہاں کولوں ساجھرے چا آئی جھوک لدائی اے۔ باغ گیاں توں پچھے منجی ملی اے، او ایتھے ساری پئی دسدی اے جوں پرائی اے۔ مگر انہاں دے راتیں ورھے دیاں جاگیاں، او انہاں لوکاں نوں خبر نہ کائی اے۔ آپ سکھی جا کے ستے ہوسن، او اساں وچ دکھاں دی رات نبھائی اے۔ میں وچھڑ گیاں دے راہ مال کے بیٹھا، او نو دوار نو واگ بھنوائی اے۔ سکھاں نوں لائیاں نال انہاں دے، او الٹے دکھاں چ میری ٹھاٹھ وجائی اے۔ او جیندے مان کسے دے اتے، او رو باؤں جی وی ساڈی تیاں دی رات رہائی اے۔ وے اج میں ویلے دھمی دے اٹھیا، او دی پھیر کے دائی لائے ویندا۔ دلیلاں دے وچ میں رات گزاراں، کہ میرا روح میرے نوں تائیں پائے ویندا۔ اپنا بیلی سانوں نگے کوئی نوں آمدا۔ تھاں اوہدیاں سنجیاں ویکھ کے دل ساڈے تائیں ڈھائے ویندا۔ ویہدیاں اوہ لمیاں گھت کے وگ گیا نی۔ بہت نمانا شودا روندا روندا ہن اتے منجی دی آئی بائے ویندا۔ چارہ میرا دیس اللہ دا کوئی نہیں چلدا۔ ایہہ بلوچ موسیٰ دا او فلائی بن ترام دے دار کوئی سائے ویندا۔ تینوں ترس مڈھوں کوئی نہیں کی آیا۔ دکھ ساڈے سن کے ملک کریندا آیا آئے ویندا۔ ساقی کاری پاؤندا سانوں کبیر ونجارا۔ وو جوان آئی وے توڑے جیہڑے روح میرے دا آئی او دائے ویندا۔ اک نشانی وے انہاں سجناں وچ بلوچ لئی ودیا منہ۔ اوہ توڑے جیندیاں جیندیاں ساتھوں آن کے او لائے ویندا۔ جیندا ودرا دا اک واری آن کے لورا۔ مار تے وگ گیا سجناں توں پچھے۔ بندہ چھرے کھان ملان توں راہ ویندا، شالا دکھی بندہ کوئی نہ ہو۔ ندیم کدی دکھیاں بندیاں دے ڈاگ پھردی جاسیاں۔ مگر انہاں دے دھکے چاچا صاحب کھادے ایسے۔ اللہ کرسی اک دیہاڑی او بدلہ سانوں وی ڈھی جاسی۔ جیہڑے دیت غریباں بندیاں تے ظلم کریندا وتدا آیا۔ گادی آئی اک دن میرے وی نیناں نوں ڈھی جاسی۔ بلکہ ایہہ توں پنجاں دمدا او راسی۔ نال آؤ دکھی بندے دارو سمجھ کے پی جاسے، اس لونڈے موت نوں آکھیا سگلے مٹی کھاونا۔ آئی دمن سارے کفن دے بعد چھکی جاسے۔ جھگڑا گرو تے موت دا لگنا ہویا۔ نال آؤ تے اتے چوا کداں دے داغ بھڑی جاسے۔ دھپ چھاں توں وی میری اکھ کوئی نہ سوسے۔ بلوچ موسیٰ دا او آئی تے میرے اگاں سکھاں دے باغ تلی جاسے۔ اوہ مان جا کسے دے اتھے جیندا وتدا آیا۔ ایہہ کوئی یار گیان کماری پھیرا۔ توڑا وچ ویکھی جگ حال میرے دے توں پردیسی ڈھول اک تیرا ملیا ٹٹیا ای سنگ مڑ گڈی جاسے۔ اوئے سجنا میریاں دی سانگ تیاری ہوئی کھلی آئی آ۔ جے لاری ابھے نوں چڑھ گئے، آندے سجن میں داور ماں۔ جے میرے نوں اکھریں ٹھار گئے، ہاں نی مہمان ساڈے، او جیہڑے گھر بیگانے نوں وڑ گئے، جنہاں نوں چلیاں دودھ پیوایا ای آ، او تاں اتے ہتھاں دے لڑ گئے۔ ہاں نی ساگ چوڑ نانگ زہریلے، اے جیہڑے ڈنگ ظلم دے کر گئے۔ گتین جنہاں نوں آ، اوہ بندے نگاہ کے نہیں آؤندے۔ آ میں نماز گھدی، شودے دیساں دے اتوں مر گئے۔ ہڑکاں مان دے اتوں لا چھڈیاں۔ راندے دے بن پکے گھر گئے۔ تیرے چھیڑ گئے دیاں مثالے، وطن دے اتے وس گئے نی مہراں دے بوٹے۔ پھل بانداں دے اتوں آ جھڑ گئے، مندے ویچ کناں دے سوہنیا، سر دے اتے بودیا لاڈیا۔ میرا دیسے دا آس بلارا ای آ، تیر منزل عشق دیا جاگیا۔ ونڈ ونین شرینیاں، اے جگت مینوں آزمائی مل ویندا ساقی، پکیاں تیریاں دوانے تاں جاواں، جے مکے جاندے حاجی آ۔ بن کے نکلے ویچ بازار دے، او توں پا چلو سوٹ گلابی آ۔ ہور کسے شے دی لوڑ نہیں موا، شہیدیا اک مینوں صرف لوڑ تہاڈی آ۔ مان کسے اتے جینا، اک وار متھے لگ مجاہد بلوچ، اک میں گھڑیاں دی گیا مٹ محتاجی۔ موت ونوٹا وے موت ونوٹیا، پچھاواں ڈھلدا تیری چھاں نرالی دا۔ اجاڑ جاسی باغ حسن دا، سدا راج نہیں رہنا ہنجو مالی دا۔ جان تے سولی تے چاڑھی آئی آ، جیویں سونے جھلیا مانک کٹھالی دا۔ بوہے تے آئی نوں اڈ نہ موڑیے، وے گرڑیا بڑا اڈ نہ کریے دے حال سوالی دا۔ منگے دا دارو دیونا وی کی ہوندا وئیا، کجھ رانا کریان منگالی دا۔ تیرے ڈٹھیاں بخت نہیں لاہندی آئی آ، جیویں روڈاں نوں ہوندا اے شوق جلالی دا۔ اج سجنا بار بدھیا نی آ، جیویں پرانیاں قیدیاں نوں حکم ہوندا اے جو چالی دا۔ گئے تے ملن رہ گیا نی آ، سالت کدی پھیرا جان دوبارہ بمالی دا۔ تحفہ میں سجناں نوں دیونا اے، مہاڈا دیونا میں کڈھ سرہانی دا۔ شیشہ ہجر دا جڑ تے دیویں آ، دل راضی ہوسی میرے یارا پرانے دا۔ سوئی فراق دے نال کڈھائی آ کریں آ، زخم نہ جاندا ہائی گھول نمانی دا۔ گز حسن دے نال ناپ چا کریں آ، پیٹا کھٹ نہ جاندا ہائی جو تانی دا۔ قینچی عشق دے نال کٹائی چا کریں آ، ذری فرق نہ رکھیں آ۔ وے بلوچا ہائی مڑ راہ دے ہائی جو دانی دا۔ اس دی ڈگی آئی منجی ملیے آ، سجناں کول بدھائی بھار لدانی دا۔ چڑھ چڑھ تے میں دیواں ٹانگو آ، جیویں دھول راجا ملیا راہ پڑانی دا۔ سکھی جا جھلیندی او۔ مینوں سنگل ٹری عمر جو رانی دا، ارمان ڈاڈھا لگدا ہویا۔ میرا بے ملا کتے وگ گیا۔ سال ہاتھ اُدے تیرے سستے مولوی کائنی دا۔ نی لازم نال انجان دے، پتہ کوئی نہ تیرے پچھلے جا ٹکانے دا۔ لمبی ماراں میں ساز ویراگ دی، آج باجھوں سجناں دی۔ منور دا رکوا نہیں کردا دل گھبرانے دا۔ میاڑی میہاری آ، کپار چا چھکیو، آئی ہائے، ہڈوں نی چلدا وج موانی دا۔ اوئے پیراں ملیاں دی روح دی برکت ہوندی اے جان زبان دے۔ خیری حسین دیاں ہوئیاں نا، جدوں دی لعنت لگی نال شیر جوان دے۔ ہر تائیں اک پھڑایا سوا، میرے خاطر غم تمام دے۔ پیر میرا نور پتلا ہویا، جیہڑا روشن ہویا وچ جان دے۔ جتھے او قدم دھردا، سالاں دکھان دھرتی ذکر کریندی رہندی آ۔ پکھو پیراں دے بڑے ہن سباگ سبحان دے۔ آصف خان جان ملک تابعاں، راسی اب قوت بن کے قلب وچ فرمان دے۔ تھوڑا بولے تے اسلم خان پورا تولے۔ آئی خطرے توں ہیرا اک شیطان اے۔ قرآن پتہ ای پیر میرے نوں آیا۔ ایہہ کمان جانی ہن سورت رحمان اے۔ عیسائی عاشقاں دے آئی پچھے، شاہ منصور نوں سولی وال چڑھیو نے۔ عاشق مار ٹریا مان فرمان دے۔ حضرت یوسف مصر ونج وکانا، بھائی کنا سکی تے حسین شہر کنعان دے۔ ڈھول منوا کرا کاملوچا، آون دی آئی نال نصیب دے۔ نانکیاں شوقاں لکھ نالا، سدا آئی کدی کدی وجدا پیر میدان دے۔ آئی مان کسے دا جی نہ آیا، ادوں احمد خان آرام بھائی خان۔ اپنا آپ نال نہیں ہوندے۔ تھوڑا جی برجیت گل لیکھا۔ سلام اے جانی نوں شوق مائگا دیاں ہوئیاں، وچ لویندی نہیں آئی آ گیندا۔ ممن خان دیاں لڑیاں دھراں ساجاں دینا۔ آئی وچھوڑا سجناں دا آئی مار گھتیندا۔ سجن تاجے دی اکھیں دیاں پٹیاں ہوندینا۔ توں کیوں پیا ہی گال پرتیندا؟ سجن خود پھر لکھیا تے نہیں آندے۔ آ کیوں اتنا ہی ضمیراں وچ چیندا۔ 1.5 ساہ دی ماں کھا جاونی آئی۔ جیویں ٹوپا ڈھیری نوں آئی مین سٹیندا۔ میاری میاری نہ کر او بھلیا، بندہ راکھی وکھ موت دی ہویا۔ کول ذات خدا دی آئی، بلوچ موسیا آہدا ای کسان نہ ہوندا، میتھوں کون چھڑیندا۔ اگلی ماں ہی نائب سمجھیندی۔ کدی بھجوان آئی نہ تھاراں تے آئی اج جھلیندا۔ آئی مان کسے دا جی نہ آیا، وی اج گلی لائے گا، لائے گا۔ او ملی حکمت جانی تیاری، او وی آئی گل منیندا۔ اوئے اکھیں، اکھیں تیریاں سوہنی، اکھیں بلوچ آہدا آ، اوئے نین نال دتے نوں گھومے۔ جوانی نے اکھیں اتھے آئی اے، جنہاں وچوں پاڑ کڈھے نوں سونے۔ اکھیں ساڈے نال ملیندوں، مانا انہاں نوں خیراں دی ہونے۔ کو دسی اکھیں دے وچوں کھٹیے، اگے پھر گلٹھے نوں چارے کونے۔ اکھیں اس ویلے قید کریندیاں نا، جے کدی کوئی راہی پاندھی کول اے کھلو آئے نے، اکھیں وچوں ملیاں ٹریاں آئیاں، دا دیدار قصور دے جا کے دونے۔ اکھیں کیہڑیاں گتی راضی ہوندیاں نا، تاں جدوں اپنے مائی دا مکھ ڈٹھو نے۔ انہاں نوں صورتاں یار دے ملن دیاں ہوندیاں نا۔ بھاویں لاما توں سارے جوگ پیا رونے آ، انہاں نوں پیڑ نہیں ہوندی آ۔ اے بلوچ موسیٰ دا او آیا تے بابا کوئی چھریاں نال چا کونے آ۔ اے نہ وطن ٹاٹی پچھا، اکھیاں من شیرو چنگیاں رہیاں نا، جیہڑیاں نال مرشد گئیاں نا۔ اگوں سندرانیاں ٹلنگر دا وانجا، اینوں بھائیا سالو تا، اینوں گلدو آئی نے۔ اکھیں، اکھیں تیریاں سوہنی اکھیو، اینوں تلیا چڑھ بڑا چک جال دیا۔ لبا ہن جانی تینوں ویکھائی، میں کدے چرخے نوں باہ کے آ کتا۔ اے کر میں چنگی تے بھلیاں مونہاں، اج میں تندو توڑ کے آئی سٹاں۔ اگے موئی تے مکی وطنیاں، اے مینوں بلوچا مار گھتیا، اے چھوڑ تیرے نے آئی پھٹا۔ آئے تے میرے یار کھڑائی وطنیاں، شامی اٹھ کے ڈٹھی، پوچھ داریاں دے اتے آ، اینوں گتا آدھی دسو داریا، اے کیا سجان واگ گیو، آنوں میں وی اجڑ بوندی نہ آئی بتا۔ اے پاگل ہو کے پھراں وچ جان دے، کھاڑیاں تیریاں دے اتے باندھی بتا۔ اے زندہ وطن ٹٹ پچھا، رضا میا تیرے لگوئی، اینا لگ یار نام دی دیونی ہو، او دیونی ہو، آئی آئی، نہیں تاں کھاندی ہوئی قادر ہوندیاں لتاں۔ او جانی، اج میں تینوں دساں، او بندے جوریاں نال وی ڈول ویندے آ۔ ایہہ ساری ہوندی اے کھیڈ نصیباں دی۔ اوئے کھیتی آئی مگر سجناں دی اے رول ویندے۔ او میں جان انہاں دے دھڑے دی کیتی ہوئی اے۔ بلوچا، جے کدی نصیب انہاں دے کھول ویندے۔ انہاں پٹھا جھگڑی دا اے، سٹیاں وچ گھٹے دی اے پھول ویندے۔ کیڑی دی ٹانگے چ رسا گھت دینے۔ او آکھے لگ کے لوکاں دی اے، او وی لڑائی تے تول ویندے۔ میں تے بوٹا سکھاں دا لایا ہویا، سالاں توں کیتی کیتی وچوں مڈھاں دی گول ویندے۔ سجناں دے ملیاں خیری ہو جاندیاں، اے بندے پئے منجیاں دی گول ویندے۔ تیرے وچھڑ گئے دیاں مثالاں، جیویں گئے جوگی تے مڑ نہیں ہٹیا۔ دیگر سٹی اتے موڈھے آئی دیا، ہاں جھول ویندے۔ ویلے نوں سوہنے بندے چھتر ٹیک گئے۔ نال جنہاں دے ساجھاں میریاں رہنیاں، او وی اج پردیساں دی سستے مول توں ویک گئے۔ او آون دا نام ہی نہیں پئے لیندے۔ احمد شیر، پتہ نہیں رس گل کیہڑی توں چھیک گئے۔ آپ توں تے سکھی پئی وسدی ہوسیں، اے مینوں آئی دے دکھاں دی چیٹ گئے۔ اے او کدوں پئی ملدی رہنی آ۔ او دنیا دے اتوں تھڑیاں چوگاں جنہاں دیاں، ناویں جنہاں دے توڑو میٹ گئے۔ پچھے کی کیا کریسیں، جدوں توں پھر گئیاں ڈاٹاں، تے اتوں بوہے پکے دی گئے۔ تیرے وچھڑ گئے دیاں مثال، سوکی وچ کلیاں نوں لگیاں نوں، بہار وچ لال پھلاں دی سیک گئے۔ وے بھویاں ایہہ رت کی ہوئیاں، او کریاں جائن ڈیلے۔ شالا سجن دا نہ ہووے نوکر اللہ دیا۔ بلوچا دا عقلوں نہ ہووے نوں ویلے۔ لگدے تے پروانے ہتھ کوئی نہیں او لاندے۔ بھاویں او جتنے چکری آئی میلے۔ مگر سجناں دے دھکے سدرانے کھاونے پوندے آئی نی۔ سالاں توں وجوے مٹی سوڑ چیرے جگال تے میلے۔ سٹے مار تے بھاگ گیا سجناں دی کھا جانی آئی نی۔ بلوچا تے مر جاندی آئی نی، آئی بول گدیلے۔ شالا کسے بندے دی ٹردی سنگت نوں پھیک نہ پوی۔ نالیاں سجناں دیاں یاد دیاں مان کے لگے ودھیا چیلے۔ توڑ کے دیواراں جی سلیم پائے جاندیاں۔ پچھے ہور سجناں دا چاچا، بندہ جاندا راہ اکیلے۔ گوڑ تہاڈیاں ساڈیاں رخ لگ گیا او۔ فوج تاج دیاں او جویں مائی نوں کھاندی آ روح تیلے۔ جے جان سنگت پئی جاندی او، نال گھر نہ رکھیا جواڑیا تیلے۔ اوہناں دوڑ دوڑ کے گادیاں دیتا، کریندا اک رب بن گیا مان کشمیر دا۔ چیت میرا فوج والیا چیت نہیں رہیا۔ او موسیٰ منگیا اک ڈوک تقدیر دا۔ سانوں حال تک معلوم کوئی نہیں لتھا۔ کالیا ہار کوئی کڈھو ودا اقبال دی ائی بھین دا۔ پتہ اپنی لگی دا عمران ہوندا آیا۔ بھائی اقبال دا کیا کیہڑا نگاہ دی بھین دا۔ نگری جیہڑی چک مار بادشاہ جاوی۔ او دولیار نویں توں پھٹڑے ڈٹھے آ، او ڈٹھے اک بندہ حال وزیر دا۔ اپنے دین اک تہاڈی نوکری بلوچ موسیٰ دی دیساں۔ اساں جان کھچ دتا تہاڈی اک رہیا دا فقیر دا۔ او زندہ ودڑا آئے تھا، بلوچاں دا وی پچھاں، بچار جبار بنے شالا، یاد تے اجے وی اک رڑا چٹا دادا گدیا گوڈ جمیل نف۔ جانی میرے باغ لوایا، او وچ لوایا بوٹا بیری دا۔ جو بن عشق نوں وی آندا وی ہویا۔ او توں حکیم ایں مرض کیہڑی دا۔ عشقاں دا زبانی کلامی میں جاناں۔ او توں دارو پچھے ہائی مرض جیہڑی دا۔ او جو بناں دا دیاں میں ٹھیک رہنا۔ او راتی منجی مل کے بہنا۔ او چودھری او ورا میں گال ڈکھیری دا۔ عشقاں دا انگریزی وی جاناں، دیسی وی جاناں۔ مرض ویکھ پچھاناں۔ سالو ہتھ میں کناں نوں دساں لیا پا کری دا۔ جو بناں دا کدی سر نوں پیڑ اے، کدی ہنجواں دی چھٹدی سیڑ اے۔ حال کوئی نہیں اس دلیلا پیری دا۔ عشقاں دا تینوں علامت وچھوڑے دیاں۔ تینوں شیشی دیواں میں شربت کورے دیاں۔ وے گرڑیا ہائی، او میرا زیان کریندا ہائی کم گویڑی دا۔ جو بناں دا دیاں سئیاں، رات روندیاں نبھ گئیاں۔ دوائی سائے پئی لئی آ، ہے موت آئی، اثر کوئی نہیں ہویا گالی تیری دا۔ عشقاں دا ساڑ وی تلیاں دا، ایہہ تیرا جاسی او واگوں، جیہڑی روح تے لگدی اے اگوں۔ وے بلوچا ہائی جی ونجارا چکر چلیندا ہائی پھیری دا۔ جو بناں دا اوکھا وی ہو جاوی دامو، میتھوں بعد کون سنبھالے نا گامو۔ بلوچا ہائی یا کپر نوں پوندی جو بیڑی دا۔ عشقاں دا مرض تیری نراسیا، پتہ مینوں لگ ویسیا۔ وے گرڑیا ہائی، مڑ پئی مڑیندی نے ہائی جو ڈھیری دا۔ جیندا وطن اے کسے مان دے اتے، آ نکیاں وی یاراں، ایہہ قصہ گلاں لو میری دا نک میرے نوں پیڑ وی ہوندی آئی آ۔ نتھلی تیری دی آئی جو ہلیا، ولدی توں کائی نہیں گلیا منہ۔ ساڈے بندیاں دی آئی جو گلیا، گزر گئیاں سال چھمائیاں۔ ڈاکاں دتیاں رات ریتی آئی کھلیاں۔ اج سجنا رنگ وٹایا، بلوچاں آئی وانگ چاندی دی آئی جھلیاں۔ سجن دشمن وی بن گئے، آ وکھ جاویں ڈانگا مصیبت دی آئی، بن سیر پچھاویں دی آ ڈلیا۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔